جبریل امین آئے نے نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے کول، آپ نے سوال کیتا جبریل اے دس تے صحیح منو گل، ایو بے قائل عرض، دس تے صحیح کیڑا ٹکڑا زمین چ سب تو ودی ہے، کیڑا ٹوٹا سب تو ودی ہے ساڈے نزدیک، ہیں نہیں صحیح صحیح گل کرو، ڈیفینس دا، ڈی ایچ اے دا، بحریہ دا، ساڈے نزدیک تے او ٹوٹا ودی ہے، تے جے باہر دے ملک ٹوٹا لب جائے تے پھر کیا کہنے کیا کہنے، پر نانا جد سوال کیتا نا کیڑا ٹوٹا سارے زمین چوں ودیا ٹوٹا ہے، نبی صلی اللہ علیہ وسلم نے پوچھا ہے، جبریل کہتے نے مل مسئول انہا بے عالم من السائل، جنہ پوچھن والے نو پتا ہے انہ جدے کولو پوچھیا جا رہے انہوں ہی نہیں پتا ہے، یعنی تھانو بھی گل پتا نہیں اللہ دے نبی تے گل منو بھی پتا نہیں، کدے کولو پوچھاں گے اللہ کولو، میں رب کولو جا کے گل پوچھاں گا نا پھر جواب دیاں گا، کیونکہ سارے علم کدے کول نے اللہ کول، کلے اللہ کول پوچھیا جا کے، سنے نبی اے سوال کیتے ہے جواب کی اے دا، جواب میرے رب نے دسیا ہے، خیر بقاع الارض مساجدہا، دنیا تے سب تو بہترین جڑے ٹکڑے نے او ٹکڑے مسجداں نے، کیڑیاں نے دسیا کنے جے ہیں رب نے پوچھیا کنے میں، جبریل امین نے، جبریل امین نو کنے پوچھیا ہے، نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے گل دی شان سمجھو کتنی وڈی گل ہے، جڑے سونے نبی پہ پوچھ دے نے، جڑے جبریل امین پوچھ دے پے نے، کہ جڑا رب عرشاں تو پیا دسدا ہے گل او معمولی نہیں، او بڑی وڈی تے قیمتی گل ہے، فرمایا زمین وچ سب تو ودیا ٹوٹا جڑا وے او وے مسجداں، بشر بقائل ارض اسواقھا، تے سب تو پھیڑا ٹوٹا تے برا ٹوٹا او جے اسوا پوہا بازار، کی جی بازار، اے سب تو بریاں جگہ جے کہ تے شیطان دے ڈیرے ہوندے جے، تے مسجد وچ رحمان دے بندیاں دے ڈیرے ہوندے نے، ہن جڑے بندے دا او بندہ چاہندا ہے میں اپنا فیصلہ آپے کر لاں، میں کس لیول دے اُتے آں، تے اونوں چاہیدے ویکھے میں چوکھا بازاراں وچ ہونا یا چوکھا ہے جی مسجداں وچ ہونا، فیصلہ تہاڈے سامنے آ جائے گا، سب تو ودیا ہوئے جدا وقت کتھے گزر جائے، مسجد دے وچ تے مسجد دنیا دے وچ، جنت دے باغات نے۔